غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب. یہ کہندے نے بھائی مولوی خادم قرآن مجید وچ ایہو جی آیت کوئی نہیں ڈھونڈ کے لے آیا جہدے وچ قرآن حکم دیندا ہوے کہ سر جھکا کے جیو. ہاں یہ کہندے نے اقبال روندے روندے کیا کہندا ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب. میں کہا اقبال کیوں؟ کہندا سکھاتی نہیں مسلمان کو غلامی کی آداب. ہاں جی اے تے پیٹوں تے پتھر بھی بدے ہون تے انج کھڑ کے کھڑا ہو جاندے. ہاں جی صحابی نو تیر لگیا تے آپ نے فرمایا فزت برب الکعبۃ. جدوں سینے جو خون دا فوارہ اٹھیا نا تے فرمایا اللہ دی قسم ہے میں تے بازی جت گیا. جنہیں صحابی نو تیر ماریا نا انہیں تیر کمان اتھی رکھیا حضور دی بارگاہ وچ چلا گیا. انہیں کہا جناب میں تواڈے غلام نو تیر ماریا شہید کر دیتا جیڑی سزا دینی ہو مینوں دے دینا لیکن ایک مسئلہ تے دسو میں تے پیو دادے کولوں سنیا جڑا مرے ہو بازی ہردا تواڈا غلام کولوں میں سنیا مردے مردے ہو کہندے میں تے بازی جت گیا. میرے آقا نے فرمایا ان گل سمجھ نہیں آنی میرا کلمہ پڑھ پھر تینوں سمجھ آ جانی. اقبال کہندا یا رسول اللہ قیامت تک حضور نے فرمایا ایک وقت آئے گا لوگوں دے جوتیاں دے تسمے بھی بول پڑن گے. حضور نے فرمایا ایک وقت آئے گا کہ لوگ گھروں نکلن گے تو واپس آ کے انہاں دی ہر چیز دسے گی تیرے گھر وچ اے کچھ ہویا. حضور نے فرمایا ایک وقت آ جانا. ہاں جی یہ اقبال کہندا حضور یہ تہاڈی وجہ ہے ساری. ہر کجا بھی نہیں جہان رنگ و بو آنکھ از خاکش برویت جستجو یاز نور مصطفیٰ اورا بہارست یا ہنوز اندر تلاش مصطفیٰ. اقبال کہندا قیامت تک جتنی بھی ترقیاں ہونیاں او در رسول دی خیرات ہی اور اس کے علاوہ کچھ نہیں. یہ حضور آ گئے ورنہ اوہی عقل ہے آج سمندر نو بھی چیر کے تھلے چلی گئی. اوہی عقل ہے جڑی جناب فضاواں میں چیر کے اوتے چلی گئی جنگلاں تے پہاڑاں نو بھی چیر کے چلی گئی. صحابہ دریاواں نو لوکاں اتنے پتھراں نو بھی خدا منیا تے جدوں رسول اللہ آئے تے دریائے دجلہ دی نہراں جڑیاں سن نا طوفانی اٹھ رہیاں سن تے صحابہ دریائے دجلہ تے پہنچ کے انہاں جدوں پل توڑ دیتا انہاں پل توڑ کے تے پار چلے گئے. شہر جی سی نا مطلب دریا سی درمیان اس طرف نس کے انہاں پار گئے تے انہاں پل توڑ دیتا. صحابہ جدوں گئے تے پل تے ٹوٹیا تے پورے جناب طوفانی لہراں دریائے دجلہ دیاں تے حضرت سعد کھڑے ہو گئے. آپ نے فرمایا ہوئے جاننا اسی کون ہاں؟ انہاں کہا اسی محمد عربی دے غلام ہاں اساں پار جانا ہے. راوی کہندے ہیں سلمان فارسی تے سعد ابن ابی وقاص گلاں کردیاں کردیاں گھوڑے وچ سٹ دیتے. شلوارا بھی نہیں چھنگیاں تے گھوڑے نو بھی تیز نہیں کیتا بھی خیال کریں دریا وچ بڑا. کہندے جویں گلاں خشکی تے کردے آندے سن ایویں کر کے گھوڑے دریا وچ سٹ دیتے.